گل اے جیہڑی سنائی جے، اوہ فیر سناؤ اک واری۔ اوہ میں دھیان نال نہیں سنی۔ درویش بہندے نیں کھلی جگہ تے جنگلاں چ۔ اچھا۔ اوہ درویش بیٹھا سی نا، ڈیرا لایا سی ون دے تھلے۔ اچھا۔ تے ہرنی آ گئی سی، بادشاہ پچھے لگا سی۔ ہرنی دے؟ ہرنی نوں مارن واسطے۔ شکار سی۔ جی۔ تے ہرنی آ کے پناہ درویش توں منگی سی کہ ایہہ مینوں کتھوں چکیا تے کتھے لے آندا، نکے نکے بچے نیں، چھڈوں نہیں۔ اچھا۔ تے درویش آکھیا ہرنی نوں کہ ون دے پچھے ہو جا۔ ہن ایتھے فقیر بیٹھا ہے تے دوجے پاسے ہرنی لگ گئی۔ اچھا۔ تے بادشاہ آیا تے اوتھے کھلو گیا موٹر سائیکل کول۔ تے اس آکھیا بھئی مینوں پانی پیا۔ ہرنی نہیں بادشاہ نے پچھی بھئی کدے گئی ہے۔ ٹھیک ہے۔ اوہ درویش آکھیا بھئی میں پانی کتھوں پیاواں؟ بادشاہ آکھیا بھئی اک واری پیا۔ نہیں، فیر میں کھوہ لوا جاندا۔ صحیح۔ وعدہ ہو گیا۔ اس ہرنی دا ددھ چویا اس فقیر نے۔ تے بادشاہ نوں پیایا پانی۔ پانی اس منگیا سی نا، ددھ پیایا۔ ددھ پیایا، پانی نہ پیایا۔ ٹھیک ہے۔ اوہ فیر فوج وی پی لیا، بادشاہ وی پی لیا، گھوڑیاں وی پی لیا۔ تے کاسا بھریتا رہیا۔ اوہ درویش دا سی۔ جی۔ اس طرح مڑ اوہ بادشاہ اوہ کھوہ لوایا، دلیوں اٹاں منگا کے۔ اچھا۔ ہن تک اوہ کھوہ رہیا ہے، ہن بھریا گیا ہے۔ اچھا۔ ہن ٹیوب ویل لگ گئے، بجلیاں پھیل گئیاں۔ تے اوہ ڈھگے کھوہ گیڑدے سن۔ اسیں مڑ چھوٹے ساں، ویکھیا نا، تے اوس ویلے ڈاچی سی۔ اوہ پنڈ۔ اوہ مطلب ہے کہ اودوں دا اوہ ایہناں دا ڈیرا ہے۔ تے اوہ درویش، فیر درویش آیا سی۔ ایہہ اکبر بادشاہ دی گل ہے نا؟ ہاں۔ اکبر بادشاہ دے دور دی۔ دور دی۔ درویش سن دو۔ ایہہ ہوندا ہے، اک مرشد ہوندا ہے، اوہ جتھے فیر امر ہووے نا، ہاں۔ فیض ہوندا ہے۔ ہاں جی۔ اوہ ہن کسے دا مرید سی تے ایہدے کول اوہنوں آرڈر ہویا، مرشد نے کیتا بھئی جا تیرا فیض اوتھے وے۔ اوہدا ناں سی سید مصطفیٰ۔ اچھا۔ تے جیہڑا خدمتگار آیا سی، اوہدے ناں شاہ شرمست۔ اوہ خدمتگار سی۔ صحیح۔ تے اوہ فیر گوہے چگدا سی تے آہ دھواں لاندے سن۔ دکھا چھڑدے سن۔ اوہ گوہے چگدا سی شاہ شرمست، تے اوس فیر نہیں چکن ہوندے، کھوتا لے لیا۔ کھوتے تے اوہ لیاوندا سی اکٹھے کر کے گوہے۔ تے شیر آ گیا، تے شیر کھوتا ماریا نا کھان واسطے۔ کھوتے نوں مار دتا۔ تے فیر جرأت نہیں پئی شیر دی، میں کھوتے نوں کھا لاں۔ ہن اوتھے مکئی کول کھوتا مریا پیا ہے تے ایتھے آ کے تے شیر لما پے گیا۔ اینی مثلاً گنجائش ہے۔ صحیح ہے۔ تے اس درویش گوہے اکٹھے کیتے تے کھوتا لبھیا، میں ہن لے کے جاواں۔ تے کھوتا ویکھیا تے مریا پیا۔ آہندا، لے وئی ایہہ کی بن گیا؟ تے ویکھیا تے اوتھے شیر لما پیا۔ تے شیر نوں جا کے ٹڈا ماریا درویش، اس پیو نوں مار چھڑے۔ تے ایہہ کنے کھڑنے نیں؟ ایہہ توں کھڑنے نیں۔ اوہ کن توں پھڑیا شیر نوں درویش، تے شیر اٹھ کے ٹر پیا۔ گوہیاں کول کھلاریا، اوہ گوہے چکے اتے رکھے۔ تے سید مصطفیٰ آکھیا، واہ بھائی واہ شاہ شرمستا، تیرا کم ہے شیراں دے گوہے لیاونے۔ اوہ ٹائم سی۔ ہاں۔ تے اوس گوہے وی چھڈے، شیر وی چھڈیا تے بھج کے پیر پھڑ لئے۔ اوس آکھیا، "نہ، ایہہ تیری طاقت اے۔ کھوتے مروانے تے شیر پھڑانے۔" ہیں؟ ہن لہر آ گئی درویش نوں، تے اوس آکھیا، "جا اوئے، تیرا دربار ہووے دا تے ساڈی ڈھیری رہوے دی۔" جی۔ کیا بات۔ پہلا سلام تینوں ہووے دا، بعد وچ سانوں ہووے دا۔ اوہ ہن شاہ سرمست مشہور اے، اوہدا دربار اے۔ تے قلعہ اٹھاویں اوہدی ڈھیری اے۔ جیہڑا مرشد اے۔ پہلاں ایتھے جاندے نیں دربار والے ول، فیر اودھر جاندے، فیر منظوری اے۔ تے آئیں اس طرح گلاں نیں۔ مین بازار والا کیہڑا دروازہ؟ بازار والا اوہ فیر بادشاہ آکھیا نا کہ میری یاد رہ جائے، میرے ناں تے شہر بنے۔ اچھا۔ جی۔ تے اوہ دروازہ بنایا اکبر بادشاہ۔ مین بازار دا جیہڑا؟ ہاں۔ اچھا۔ مین بازار ایدھروں جائیے، روڈ ولوں داخل ہووی دا نا۔ ہاں۔ تے پہلاں اوہ ہوندی ڈیوڑھی جی بنی۔ ڈیوڑھی بنی، ہاں۔ جی۔ فیر اگے بازار شروع۔ بازار شروع۔ اوہ اکبر بادشاہ اپنی یاد دتی سی کہ مینوں دنیا یاد کرے، میری مشہوری ہووے گی۔ صحیح اے۔ جی۔ اوہ تے جو کجھ درویش دا اے۔ ہاں۔ تے درویش اوہدی مشہوری نہیں سی ہون دتی۔ اوہ حافظ دی مشہوری کیتی۔ صحیح۔ جیہڑا خدمت کردا سی۔ کردا۔ اوہ لہندا شہر اے، اوہ قتل گڑھا محلہ بولدا، پرانا شہر۔ ٹھیک اے۔ جی۔ ٹھیک اے۔ اوہ بازار اودھر نوں جاندا اے۔ اوہ سارا قتل گڑھا اے۔ اوہ حافظ دے ناں تے فیر ایہہ حافظ آباد ہو گیا۔ آباد وی ہو گیا۔ ہاں۔ جی۔ شہر دا۔ گلاں سنانیاں نیں پرانیاں۔ تے کوئی کوئی رکھدا شوق۔ جی۔